سبق کی ملتا ہے واقعہ کربلا دے وچوں حضرات سی وقار جدوں بھی کوئی مشکل آئے نا تے ہائے ہائے نہیں کرنا واویلا نہیں کرنا بلکہ آسمان وال ویکھ کر کے کہنا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے مسلم بن عقیل نو بیت اللہ بن زیاد دے سامنے لے جایا گیا حضرت مسلم بن عقیل فرمان دے نے آمی دس مینو چھڑنا ہی یا میرا قتل کرنا ہے کہنے لگا میں تینو چھڑنا کوئی نہیں میں ہر صورت اندر تیرا قتل کرنا ہے حضرت مسلم بن عقیل فرمان دے نے اگر تو میرا قتل ہی کرنا ہے مینو تھوڑی جہی مہلت دے دے میں کسے بندے نو وصیت کر لواں انہیں کیا وصیت دی مہلت دیتی بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن اینا دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے پر دو پھل جگ دے اج دے بھی ہیں جو دو میں نبی دے چینے ایک پھول دا نام حسن یارو تجھے پھول دا نام حسین ہر قسم دی حمد و صلاۃ تو بعد پکھا بند کر دیں درود و سلام آقائے دو جہان امام کائنات امام المرسلین والمجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم محرم اللہ دا مہینہ ہے اور اس مہینے دے نال اسلامی تاریخ دیاں بہت ساریاں یاداں جڑیاں ہیں اس مہینے دے اندر دو بڑے المناک حادثے پیش آئے ایک تے یکم محرم الحرام نو جناب عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ پیش آیا مع اختلاف اور دوسرا سانحہ 10 محرم الحرام نو نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ پیش آیا میں اجدے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا پس منظر حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شان اور آپ دی حالات زندگی تواڈے سامنے ذکر کرانگا تواڈی توجہ دی بہت ضرورت ہے
توجہ نال بیٹھنا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا نام حسین ہے، آپ دی کنیت ابو عبداللہ ہے، اور آپ دا لقب سیدہ شباب اہل الجنہ ہے۔ آپ دے والد محترم دا نام سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ ہے، اور آپ دی والدہ محترمہ دا نام سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا ہے۔ آپ دی پیدائش تو قبل ام الفضل نے خواب دیکھا۔ ام الفضل رشتے اندر نبی پاک علیہ السلام دی چاچی لگ دی۔ انہاں خواب دیکھا کہ نبی پاک علیہ السلام دے جسم دا ایک حصہ الگ ہو کر کے آپ دی چولی وچ آ گیا۔ فرماندیاں نے میں بڑی پریشان ہوئی، اور میں خواب اللہ دے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے ذکر کیتا، اور فرمایا محبوبہ میں اس خواب تو بڑی پریشان ہوں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ام الفضل یہ خواب کوئی برا خواب نہیں، پریشان ہون والی کوئی گل نہیں، یہ بڑا اچھا خواب ہے۔ اس خواب کی تعبیر یہ ہے کہ اللہ پاک میری بیٹی نو ایک پتر عطا کرے گا تے تو انہوں اپنی چولی وچ کھڑائے گی۔ اور پھر اس خواب کی تعبیر مکمل ہوئی شعبان دے مہینے دے اندر 4 ہجری نو اس خواب کی تعبیر مکمل ہوئی، یعنی ہجرت دے 4تھے سال نبی پاک علیہ السلام نو خبر ملی کہ آپ دی بیٹی دے گھر اللہ پاک نے ایک بیٹا پیدا کیتا ہے، ایک بیٹا عطا کیتا ہے۔ نبی پاک علیہ السلام خوشی خوشی تشریف لے کر کے آئے، اور آ کے میرے پیغمبر نے کی فرمایا، ذرا غور کرنا، توجہ کرنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بھی بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں سمجھن دی پھر وہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اج دے خطبہ جمعہ دے اندر حسینی بن کے بہنا، تو اڈا حسینی بن کے بہنا بڑا ضروری ہے۔ حسینی بن کے بہنا، توجہ رکھنی ہے پوری۔ تھوڑی جی کو کٹ کرو۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نو خبر ملی میرے پیغمبر خوشی خوشی تشریف لے کر کے آئے، تے آ کر کے میرے پیغمبر نے کی فرمایا، میرے آقا فرماندے نے ارونی ابنی فاطمہ بیٹا، مینو میرا بیٹا تے دکھاؤ نا، مینو میرے جگر دا ٹکڑا تے دکھاؤ نا، مینو میرا نواسا تے دکھاؤ نا۔ تے سیدہ فاطمہ الزہراء نے اپنا لال چک کے تے نبی پاک دی چولی وچ پا دیتا۔ میرے پیغمبر نے غور نال نظر پائی اس بچے دے چہرے تے، اور نبی پاک علیہ السلام نے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ مخاطب کر کے فرمایا، میرے آقا فرماندے نے علی اس بچے دا نام کی رکھیا ہے؟ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے محبوب پیغمبر میں اس بچے دا نام حرب رکھیا ہے، حرب رکھیا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا
میرے آقا فرماندے نے نانا علی اس بچے دا نام حرب نہیں رکھنا، نالے اس بچے دا نام تو نہیں رکھنا، اس بچے دا نام میں آپ رکھنا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا محبوبہ تسی رکھ لو نا، لیکن دسو تے صحیح نا اس بچے دا نام تسی کی رکھنا ہے؟ تے میرے آقا فرماندے نے سمیتو حسینا، سمیتو حسینا، نبی پاک علیہ السلام نے اس بچے دا نام حسین رکھیا۔ فیصلہ بادیا میں پڑھیا ہے قرآن پاک اندر، اللہ رب العزت دے کولوں جناب زکریا پیغمبر نے بیٹا منگیا، اللہ پاک نے جواب اندر کی ارشاد فرمایا، اللہ فرماندے نے انما نبشرکا بغلام اسمہ یحییٰ، اے زکریا پیغمبر اسی توانو بیٹا بھی عطا کر دیتا اور اس بچے دا نام اسی یحییٰ رکھ دیتا ہے۔ فیصلہ بادیا بچے دو ہو گئے، ایک بیٹا اللہ پاک نے جناب زکریا پیغمبر نو عطا کیتا، ایک بچہ اللہ پاک نے جناب علی نو عطا کیتا، جیڑا بچہ اللہ پاک نے زکریا پیغمبر نو عطا کیتا اس بچے دا نام اللہ نے رکھیا ہے، جیڑا بچہ اللہ نے جناب علی نو عطا کیتا اس بچے دا نام رسول اللہ نے رکھیا ہے، جیڑا بیٹا اللہ پاک نے جناب زکریا پیغمبر نو عطا کیتا اس بچے دا نام اللہ نے یحییٰ رکھیا ہے، جیڑا بیٹا اللہ پاک نے جناب علی نو عطا کیتا اس بچے دا نام رسول اللہ نے حسین رکھیا ہے۔ جس بچے دا نام اللہ نے یحییٰ رکھیا ہے اے بچہ بڑا ہو کر کے نبی بنے ہیں، جس بچے دا نام رسول اللہ نے حسین رکھیا ہے اے بچہ بڑا ہو کر کے جنت دا چودھری تے نواب بنیا ہے۔ اللہ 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 میں قربان جاواں، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے۔ میں پہلے کیا ہے کہ جمعے اندر حسینی بن کے بہنا، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے۔ او جیڑے بوہے تو منگ درے آئے او بوہے والے الہ تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے۔ سواری جس دی رسول بندن، سواری جس دی رسول بندن، او جیڑے آقا دے پھول بندن، او پھول آلات پھول دی میں فضا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، حضرات زی وقار غور کر دے جنم ذرا۔ ایک دن نا نبی پاک علیہ السلام اپنے یاراں دے نال مدینہ منورہ دیاں گلیاں چوں گزر دے پئے نے، میرے پیغمبر گزر دے جا رہے نے تے سامنے حضرت حسین کھیڑ دے نظر آئے، میرے پیغمبر نے حضرت حسین وال نظر پائی تے میرے پیغمبر دوڑ کر کے حضرت حسین وال گئے، میرے پیغمبر دوڑ کے جا رہے نے، حسین نے ویکھیا میرے نانا آ رہے نے تے حسین اگے لگ کے دوڑن لگ پے، کدی حسین ادھر جاندے نے میرے پیغمبر بھی ادھر چلے جاندے نے، کدی حسین ادھر جاندے نے
نے میرے پیغمبر بھی ادھر چلے جاندے نے آخر پکڑ لیا میرے پیغمبر نے حضرت حسین نو منہ چومیا میرے حسین دا متھا چومیا میرے حسین دا پیار کیتا میرے حسین نال حضرات ذی وقار ایتھے میں محبت دا پیغام دینا چاہنا وا اسی تے اس پتھر نال بھی بڑا پیار کرنے ہاں جنوں کملی والا چوم لیندا ہے اسی تے اس پتھر نال بھی بڑی محبت کرنے ہاں جنوں کملی والا چوم لیندا ہے اسی عمرہ کرن جانے ہاں تے نٹھ کے حجر اسود وال جانے ہاں اسی انہوں چومن دی کوشش کرنے ہاں کیونکہ میں انہوں چومنا عبادت سمجھنا وا اس واسطے عبادت سمجھنا وا کیونکہ کملی والے نے چومیا ہے او پتھرا تیری ایڈی عظمت تینوں کملی والے نے چومیا میں تینوں چومنا عبادت سمجھدا وا حسین میں تیری عظمت تو صدقے جاواں او تے پتھر ہے تو تے میرے پیغمبر دا نواسا ہے تو تے میرے پیغمبر دا نواسا ہے اللہ اللہ میں قربان جاواں حجر اسود نو کسی نے سوال کیتا تیرا رنگ کیوں اتنا کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے حجر اسود نے مڑ جواب دیتا میرا رنگ تے بالکل کالا ہے او مینوں ساری دنیا چم دی میں چم گیا کملی والا اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے اٹھایا حضرت حسین نو اٹھا کر کے پیار کیتا اور میرے پیغمبر نے بڑے تاریخی جملے ارشاد فرمائے میرے آقا فرماندے نے حسین منی و انا من حسین حسین منی و انا من حسین حسین میرا میں حسین دا حسین میرے جگر دا ٹکڑا حسین میری آنکھاں دی ٹھنڈک حسین میرے دل دا قرار حسین میرا میں حسین دا اور نبی پاک علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے اللہ سونیا جیڑا حسین نال پیار کرے اللہ تو بھی او دے نال پیار فرما اللہ جیڑا حسین نال محبت کرے اللہ تو بھی او دے نال محبت فرما اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار غور کر دے جانا نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے من سرہ ان ینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی الحسین اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے لوگوں اگر تواڈے وچوں کوئی بندہ خواہش کردا ہے اگر تواڈے وچوں کوئی بندہ یہ چاہندا ہے میں اللہ دی زمین تے چلدا پھردا جنتی ویکھ لواں اگر تواڈے وچوں کوئی یہ بندہ خواہش کردا ہے میں اللہ دی زمین تے ٹردا پھردا جنتی ویکھ لواں فرمایا جیڑا بندہ اے چاہندا ہے میں اللہ دی زمین تے چلدا پھردا جنتی ویکھ لواں او میرے حسین نو ویکھ لوے حسین چلدا پھردا جنتی کے حضرات ذی وقار مقام اپنا اپنایا کردا ہے شان اپنا اپنایا کردا ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ خلیفہ بالفضل نے اے انہاں دا شان ہے اے انہاں دا مقام ہے جناب عمر رضی اللہ تعالی عنہ جناب عمر رضی اللہ تعالی عنہ مراد نبی نے اے انہاں دا شان انہاں دا مقام ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پیکرے حیا نے میرے پیغمبر دے دورے داماد نے اے انہاں دا شان ہے اے انہاں دا مقام ہے حضرات ذی وقار توجہ کرنا ویکھو نا بچہ جدوں پیدا ہوندا ہے پیدا ہو کر کے بڑا ہوندا ہے کلمہ پڑھدا ہے تے جوان ہو جاندا ہے جوان ہوندا ہے تے اودے واسطے جنت دا اعلان کیتا جاندا ہے او حسین میں تیری عظمت تو صدقے جاواں بندہ جوان ہو کر کے جنتی بندا ہے تو تے رڑدا پیا ہے میرے پیغمبر نے تیرے واسطے جنت دا اعلان کر چھڑیا ہے تو تے رڑدا پیا ہے اللہ پاک نے میرے پیغمبر کو اعلان کروا چھڑیا ہے حسین دنیا تے تردا پھردا جنتی ہے اللہ اللہ میں قربان جاواں او کیا حسن و حسین دیاں شاناں
کیا حسن و حسین دیا شانہ سارا جگ ہے جس دا پروانہ سارا جگ ہے جس دا پروانہ زہرا دیا اکھیاں دا نور دویں زہرا دیا اکھیاں دا نور دویں حیدر تے جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار میرے پیغمبر دا دور ختم ہویا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ دا دور آ گیا میرے صدیق بھی پیار کر دینے حضرت حسین رضی اللہ تعالیٰ دے نال میرے صدیق بھی پیار کر دینے جناب حسن رضی اللہ تعالیٰ دے نال ایک دن جناب صدیق اکبر تے حضرت علی رضی اللہ تعالیٰ مسجد نبوی وچوں باہر آئے نا تے سامنے حضرت حسن کھیڑ دے نظر آئے تے حضرت ابو بکر صدیق نے اٹھا لیا حسن نو اٹھا کر کے کی فرمایا میرے ابو بکر فرماندے نے بی ابی یا حسن بی ابی یا حسن بی ابی یا حسن حسن میں ابو بکر دے ماں باپ تیرے تو قربان ہو جان حسن میں ابو بکر دے ماں باپ تیرے تو واری ہو جان اللہ اللہ میں قربان جاواں اور حضرت ابو بکر صدیق کی فرماندے نے شبیہم بنبیین ولیس شبیہم بعلیین علی اس بچے دی شکل تیرے نال نہیں رل دی اس بچے دی شبیہ محمد رسول اللہ نال رل دی ہے اے پیار نہیں تو اور کیا ہے اے محبت دیاں گلاں نہیں تے اور کیا ہے اے مینا سمیاں روڑا پایا ہے جنہاں دا آپس اندر اتفاق نہیں سی اے آپس اندر محبت نہیں سن کر دے یہ محبت نہیں تو اور کیا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں معراج دی رات تے گئے نا تے میرے پیغمبر واپس آئے میرے آقا فرماندے نے ملاقات میری جناب ابراہیم علیہ السلام نال کروائی گئی لوکاں پوچھیا اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی حضرت ابراہیم کیویں دے نظر آندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جناب ابراہیم دی شکل میرے نال رل دیئے او کائنات دے لوگو میں محبت نال انج کواں گا جن نے ابراہیم نو ویکھنا ہے او محمد رسول اللہ نو ویکھ لوے جن نے محمد رسول اللہ نو ویکھنا ہے او حسن و حسین نو ویکھ لوے اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار غور کر دی جانا سیدنا صدیق اکبر دا دور ختم ہویا میرے عمر رضی اللہ تعالیٰ دا دور آ گیا جناب عمر بھی پیار کر دینے حسن و حسین دے نال اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے حلے تقسیم کیتے مدینے دیاں نوجواناں دے اندر تے جدوں باری آئی نا جنت دیاں شہزادیاں دی تے جناب عمر کدی حلیاں ول ویکھ دینے کدی جنت دیاں شہزادیاں ول ویکھ دینے کدی حلیاں تے نظر پاندے نے کدی جنت دیاں شہزادیاں تے نظر پاندے نے اے حلے جنت دیاں شہزادیاں دے شایان شان نظر نہ آئے اللہ اکبر اللہ میں قربان جاواں تے جناب عمر رضی اللہ تعالیٰ نے یمن دے حاکم نو پیغام گلایا دو سپیشل قسم دے حلے تیار کر کے بھیجے جان دو بیوٹیفل قسم دے حلے تیار کر کے بھیجے جان اللہ اللہ میں قربان جاواں حلے منگوائے گئے ایک حلہ جناب حسن نو پہنایا گیا ہے ایک حلہ جناب حسین نو پہنایا گیا ہے تے سامنے آئے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے ہن جا کر کے عمر دے دل نو قرار آیا ہے ہن ویکھ کر کے عمر دے دل نو سکون آیا ہے حضرات تیزی وقار یہ پیار نہیں تو اور کیا ہے یہ محبت نہیں تو اور کیا ہے اللہ اللہ میں قربان جاواں آؤ تھوڑا جا اور اگے چلیے سیدنا عمر رضی اللہ تعالیٰ دا دور ختم ہویا میرے عثمان رضی اللہ تعالیٰ دا دور شروع ہو گیا حضرات تیزی وقار رافضیاں محاصرہ کر لیا میرے عثمان دے گھر دا دروازے دے اوتے دو پہرے دار نظر آندے نے دروازے دے اوتے دو سپاہی نظر آندے نے ایک کیڑے سپاہی نے انہاں دا نام کیا ہے ایک سپاہی دا نام حسن ہے دوجے سپاہی دا نام حسین ہے
اللہ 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 میں قربان جاواں حضرات ذی وقار یہ پیار نہیں توڑ گیا ہے ساڈا موقف یہ ہے اسی یہ کہنے ہاں ابو بکر دی الف تو لے کر کے علی دی یہ تک میرے پیغمبر دے سارے صحابہ میرے پیغمبر دے وفادار نے رب دی جنت دے حقدار نے اللہ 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 میں قربان جاواں کتیاں کو پونک دینے صحابہ دے بارے زبان درازیاں کر دینے اور دعا کرو اللہ پاک انہوں ہدایت عطا فرمائے اللہ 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 میں قربان جاواں حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ توجہ کر دے چلے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سن دے چلے جانا میرے عثمان رضی اللہ تعالیٰ دا دور ختم ہویا جناب علی رضی اللہ تعالیٰ دا دور شروع ہو گیا حضرات ذی وقار میرے حسن و حسین بڑے ہو گئے میرے حسن و حسین حدیث بیان کرنے والے ہو گئے حضرات ذی وقار آج اسی جڑا وطر پڑھنے ہاں پوچھو نا ساڈے کول جڑا وطر پڑھنے ہاں اس وطران دے اندر اسی جڑی دعا پڑھنے ہاں وہ تے دوویں دعاواں درست نے دوویں دعاواں ثابت نے حدیث تو ایک تے دعا اے ہے اللہم انا نستعینک و نستغفرک اے بھی دعا پڑھی جا سکتی ہے درست ثابت ہے لیکن میں دوسری دعا زیادہ پڑھنا ہاں کیڑی دعا اللہ اهدنی فی من ہدیت وعافنی فی من عافیت پوچھو میرے کولوں تو یہ دعا کیوں زیادہ پڑھنا ہے میں کہاں گا میں دعا جناب حسن کولوں لئیے میرے حسن نے اپنے نانے کولوں لئیے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار حضرت علی رضی اللہ تعالیٰ دا دور ختم ہویا جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا دور شروع ہو گیا ان تے اللہ پاک نے جناب حسین رضی اللہ تعالیٰ نو کئی شانہ نال نوازیا کئی مرتبیاں دے نال نوازیا حضرات ذی وقار حضرت حسین رضی اللہ تعالیٰ نو اللہ پاک نے کہ یہ بھی مرتبہ عطا کیتا کہ حضرت حسین نو شہادت دے مرتبے تے فیض فرمایا اور اس شہادت دیاں پیشن گوئیاں میرے پیغمبر نے پہلے ہی دس دیتیاں سن پہلے میرے پیغمبر نے پیشن گوئی سنا دیتی حضرات ذی وقار ایک دن جناب علی رضی اللہ تعالیٰ دریائے فرات دے کنارے تے چل دے جا رہے نے تے جدو پہنچے نا مقام نینوا دے قریب تے حضرت علی رضی اللہ تعالیٰ نے انٹ کر کے اشارہ فرمایا اور فرماندے نے اس بریا اباب دلہ اس بریا اباب دلہ تے جڑا غلام نازیو کہن لگا علی جی حسین تے نال نہیں نے پھر صبر دی تلقین حسین نو کیوں کر دے پیجے جناب علی رضی اللہ تعالیٰ نے فرمایا میں ایک دن نبی پاک علیہ السلام دی خدمت اندر آدر ہویا تے میرے پیغمبر روئی جا رہے نے میں پوچھا محبوبہ کیوں رو رہے ہو تے میرے آقا فرماندے نے علی منو خواب اندر دسیا گیا ہے ایک دن تواڈے نواسے نو مقام نینوا تے بے دردی دے نال شہید کر دیتا جائے گا علی منو فرشتے دے ذریعے دسیا گیا ہے منو اس فرشتے نے مقام نینوا دی مٹی بھی لیا کر کے بخائی اس مقام دی مٹی بخائی کہ اس مٹی دے اندر تواڈے نواسے نو بے دردی دے نال شہید کر دیتا جائے گا حضرات ذی وقار میرے پیغمبر دیاں اکھاں ڈولائیاں جناب علی رضی اللہ تعالیٰ بھی رون لگ پے اللہ اکبر اللہ میں قربان جاواں پھر پیشن کوئی پوری ہوئی 60 ہجری دے اندر 60 ہجری دے اندر اللہ اکبر اللہ جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا دور ختم ہویا تے حکومت آ گئی یزید دے ہاتھ اندر یزید کوئی اچھا بندہ نہیں یزید اچھا بندہ نہیں میرے نزدیک یزید فاسق ہے میرے نزدیک یزید فاجر ہے میں یزید نو چنگا نہیں سمجھدا حضرات ذی وقار میری محبت حسین نال میرا پیار حسین نال میری عقیدت حسین نال میرا اوڑنا حسین
حسین نال، میری دن حسین نال، میری رات حسین نال، میری لیل حسین نال، میری نہار حسین نال. میں حسینی ہاں. میرا موقف ایک ہے، میرا موقف ایک ہے. یزید فاسق ہے، یزید فاجر ہے، کوئی دوسری رائے نہیں، کوئی دوسری گل نہیں. اس منبر تو تانوں گل لبے گی تے خالص لبے گی. اللہ اکبر. اللہ میں قربان جاواں. حضرات ذی وقار حکومت آ گئی یزید دے ہاتھ اندر. انہیں مدینے دے گورنر نو پیغام گلایا. انہاں دناں دے اندر جڑا مدینے دا گورنر ہے او دا نام مروان ہے. مروان نو خط لکھیا میں جلدی جلدی حسین کولو میری بیعت لے لے، عبداللہ بن زبیر کولو میری بیعت لے لے، عبداللہ بن عباس کولو میری بیعت لے لے. تے جناب مروان نے پیغام گلایا آؤ نہ کر کے یزید دی بیعت کرو. حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے رک جا میں اپنے ساتھیاں نال مشورہ کراں گا. جناب حسین رضی اللہ تعالیٰ نے اپنے ساتھیاں نو جمع کیتا اور حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے ہاں بھی دسو کی کرنا چاہیے ہے، میں بیعت کراں یا نہ کراں، میرا تے ضمیر گوارا نہیں کردا میں دی بیعت کراں. اللہ اکبر. اللہ انہاں دے وچوں ایک بندہ بولیا جہدا نام محمد بن حنفیہ ہے. محمد بن حنفیہ حضرت حسین رضی اللہ تعالیٰ دا بھائی ہے، جناب علی رضی اللہ تعالیٰ دا بیٹا ہے دوسری بیوی دے وچوں. محمد بن حنفیہ کہن لگا حسین انج کرو نا تسی مکہ مکرمہ چلے جاؤ، مکہ حرم ہے تسی اتنے محفوظ رہو گے. حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اپنے ساتھیاں نو نال لیا، اہل بیت نو نال لے کر کے چلے گئے مکہ مکرمہ دے اندر. تے اتنے جا کر کے اس مقام تے رکے نا شیب ابی طالب دے اندر. شیب ابی طالب وہ مقام ہے جتے اسلام دے آغاز اندر 3 سال میرے پیغمبر دے 11 نو قید کیتا گیا. شیب ابی طالب دے اندر رکے. حضرات ذی وقار غور کر دے جانا لوکاں نو پتہ لگا لوگ جوک در جوک ملن واسطے آ رہے نے نواسہ رسول نو، لوگ جوک در جوک زیارت واسطے آ رہے نے. انہاں دے وچ بھی کوئی کچھ کوفی بھی آئے نے تے کوفی آ کر کے کہندے نے حسین جنی جلدی ہو سکتا ہے تسی کوفے آ جاؤ نا، اسی تواڈے ہاتھ اتے بیعت کرنے ہاں، اسی تواڈے جانی سار بننے ہاں، اسی تواڈے وفادار بننے ہاں. حسین اسی تواڈے ساتھی بننے ہاں. انہاں دناں دے اندر کئی خط بھی موصول ہوئے کوفے دے اندروں. اللہ اکبر. اللہ میں قربان جاواں. حضرات ذی وقار سیدنا حسین رضی اللہ تعالیٰ نے اپنے ساتھیاں نال مشورہ کیتا ہاں بھی کی کرنا چاہیے ہے. تے مشورہ اے طے پایا تسی آپ نہ جاؤ کسے بندے نو گلا دیو، وہ جا کر کے پہلے حالات دا جائزہ لے گا، پھر جنوں خط لکھے گا حالات ٹھیک ہوئے تے تسی جناب سفر شروع کر دیا جے کوفے دا. اللہ اکبر. اللہ تے حضرت مسلم بن عقیل نو کوفے کلایا گیا. جناب مسلم بن عقیل کوفے پہنچ گئے. لوگاں نو خبر ملی ہے لوگ جوک در جوک ملن واسطے آئے نے. اللہ اکبر. اللہ میں قربان جاواں. کئیاں لوکاں بیعت کی تھی میرے مسلم بن عقیل دے ہاتھ اتے. حضرات ذی وقار حضرت مسلم بن عقیل ویکھدے نے بندے دڑا تڑ بیعت پہ کردے نے، فٹافٹ بیعت کیتی جاندے نے، گل تے سیدھی سیدھی ہے، بڑے وفادار لوگ نے. حضرت مسلم بن عقیل نے خط لکھ دیتا جناب حسین رضی اللہ تعالیٰ نو حسین کھیتی پک گئی ہے آ کر کے کھیتی کٹ لو نا. اللہ اکبر. اللہ ادھروں خط چلا گیا ہے ادھروں جاسوساں پیغام گلا دیتا یزید نو. یزید مسلم بن عقیل ایتھے حسین دی بیعت لیندا پیا ہے، اگر کوفے دی بادشاہت نو بچانا ہے پھر تینوں کچھ نہ کچھ کرنا پے گا. انہیں خط لکھیا بصرے دے گورنر نو. بصرے دا جڑا گورنر ہے او دا نام ہے عبید اللہ بن زیاد ابن زیاد نو خط لکھیا. انہیں آکھیا فٹافٹ کوفے چلا جا، اج تو بعد تو کوفے دا گورنر ہے. اے آیا بلا کس طرح گھوڑے اتے سوار ہو کے تے جناب منہ تے کپڑا پلیٹ کے انج منہ تے گڈاسا ماریا آیا، سر تے کپڑا بنیا آیا تے گھوڑے تے سوار ہو کے آیا کوفے دے اندر. تے لوکی سمجھتے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ نارے نے، کیونکہ لوکاں بیعت جو کی تھی حضرت حسین رضی اللہ تعالیٰ دی. وہ کہندے نے حسین آج جائے کل آئے بس آئے آئے. انج لگتا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ نارے نے اے جناب کوفے دے بازار اندروں گزریا. کھپ پہ گئی پورے کوفے دے اندر، شور مچ گیا. نواسہ رسول آ رہے نے، جناب لوگ جوگ در جوگ کٹھے ہون لگ پے. کوفے دی
جامعہ مسجد دے اندر داخل ہویا تے داخل ہویا نا مسلم بن عقیل تے انہاں دے ساتھی بھی آ گئے نے انج کر کے منہ تو گڈاسا اتاریا تے لوگی ویکھ کر کے حیران ہو گئے اے تے حسین نہیں نے اے تے عبید اللہ بن زیاد انہیں آکھیا جڑا بندہ تواڈے وچوں حسین دی موافقت کرے گا میں انہوں قتل کر دیواں گا تے جڑا بندہ میری موافقت کرے گا میں انہوں انعام بھی دیواں گا میں انہوں کرسیاں بھی دیواں گا میں انہوں وزارتاں بھی دیواں گا میں انہوں تحائف بھی دیواں گا تے معاف بھی کر دیواں گا حضرات تے زیوکار ایک کرسی دا لالچ ہی ایڈا پیڑا ہے اے شاپراں تے لفافیاں دا لالچ ہی ایڈا پیڑا ہے اے بڑے بڑے بندیاں دے ایمان ٹکی کر دیندا ہے بس پھر گئے وہ لوگ اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات تے زیوکار سیدنا اللہ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ تے انہاں دے ساتھی اتھوں نکل گئے انہاں دے ساتھیاں نے انہاں نو ہانی بن عروہ دے گھر اندر چھپا دیتا لوگ تعلیمات لین واسطے آندے نے گلاں باتاں شروع ہو گئیاں مشاورتاں شروع ہو گئیاں حضرات زیوکار لوگ جوک در جوک جناب بیٹھ کرن واسطے آ رہے نے حضرت حسین دی 18,000 کوفیاں بیٹھ کی تھی میرے مسلم بن عقیل دے ہاتھ تے حضرت حسین دی اللہ میں قربان جاواں حضرات زیوکار عبید اللہ بن زیاد نو خبر کوئی نہیں کہ حسین کتے چھپے ہوئے نے انہیں پورے کوفے دے اندر جاسوس چھڑ دیتے حسین دے انہیں پورے کوفے دے اندر جاسوس چھڑ دیتے مسلم بن عقیل دا پتہ کرو نا کتے چھپے ہوئے نے انہاں دے وچوں ایک جاسوس مسجد اندر آیا انہیں ویکھیا ایک بندہ مسلسل جناب حسین رضی اللہ تعالیٰ اندیاں گلاں پیا کر رہا ہے لاگے آ کر کے بہ گیا تے آ کے کہنے لگا میں شام وچوں آیا ہاں تے میں حضرت حسین دی بیعت کرنا چاہنا ہاں 3000 درہم بھی نال لے کر کے آیا ہاں او بندہ ایدیاں گلاں وچ آ گیا تے لے کر کے چلا گیا مسلم بن عقیل دے کول حضرات زیوکار بندہ روز اوتھے آندا ہے آ کر کے گلاں باتاں سندا ہے سارے دن دیاں گلاں سندا ہے تے جا کر کے عبید اللہ بن زیاد نو رات نو دسدا ہے اتوں ہور تے وچوں ہور اتوں ہور تے وچوں ہور اوے دعا کرو اللہ پاک انج دے دو گلیاں تو بچائے جڑے اتوں ہور تے وچوں ہور ہوندے نے اللہ میں قربان جاواں سارے دن دیاں گلاں باتاں جا کے عبید اللہ بن زیاد نو دسدا ہے حضرات زیوکار ایک دن عبید اللہ بن زیاد نے حکم دیتا ہانی بن عروہ نو بلایا جائے ہانی بن عروہ نو بلایا گیا عبید اللہ بن زیاد کہن لگا ہاں بھی 10 مسلم بن عقیل کتے چھپے ہوئے نے انہیں آکھیا مینوں تے پتہ کوئی نہیں انہیں آکھیا اس بندے نو بلایا جائے وہ بندہ سامنے آیا فرمایا ہاں بھی ہن دس کہن لگا ہن دس اس بندے نو جاندا ہے اے بندہ روز تیرے گھر وچ آندا اینو جاندا ہے ہن تے انکار دی گنجائش کوئی نہیں رہ گئی حضرات زیوکار حضرت جناب گنجائش کوئی نہیں رہ گئی حضرت مسلم بن عقیل دا پتہ لگ گیا ہانی بن عروہ دے کول انکار دی کوئی گنجائش نہیں رہ گئی پورے کوفے دے اندر خبر پھیل گئی ہانی بن عروہ نو شہید کر دیتا گیا ہے تے حضرت مسلم بن عقیل نے اپنے 18,000 ساتھیاں نو لے کر کے 18,000 جانثاراں نو لے کر کے 18,000 وفاداراں نو لے کر کے جناب عبید اللہ بن زیاد دے محل دا محاصرہ کر لیا انہیں بھی کیا ہن تے میں پھس گیا ہاں ہن میں کی کراں انہیں امام کوفہ نو کٹھا کیتا کٹھا کر کے کہن لگا چڑھ جاؤ محل دی چھت تے اپنے اپنے قبیلے والیاں نو گزارش کرو نا جیڑا بندہ اج میری گل من لے گا میں انہوں بڑا انعام دیواں گا میں انہوں تحفے تحائف دواں گا یہ چڑھ کے محل دی چھت تے سارے کہن لگے او فلاں قبیلے والیو میں تواڈا سردار ہاں فلاں قبیلے والیو میں تواڈا سردار ہاں اگر تسی اج عبید اللہ بن زیاد دی گل من لو گے میں تانوں بڑا انعام لے کر کے دیواں گا میں تانوں کرسیاں لے کر کے دیواں گا میں تانوں وزارتاں لے کر کے دیواں گا عبید اللہ بن دے نال زیاد دے نال تواڈیاں کرسیاں لواواں گا اللہ اکبر اللہ بس پھر گئے سارے وک گئے سارے بے وفا ہو گئے سارے ایویں تے نہیں کسی نے آکھیا کوفی لا یوفی کوفی لا یوفی کوفیاں وچ وفا کوئی نہیں سارے دے سارے وک گئے نے حضرت مسلم بن عقیل کلے تنے تنہا رہ گئے 18,000 کوفی بے
वफाई कर गए मेरे मुस्लिम बिन अकील दे नाल। हजरत मुस्लिम बिन अकील पिछे मुड़ के वेखदे ने, एक भी साथी नजर नहीं आता। ते मेरे मुस्लिम बिन अकील कूफे दियां गलियां विच तुरदे फिरदे नजर आते ने। वो जेड़े लोग रावां पे तकदे सन, अज पानी पुछना ते बड़ी दूर दी गल है। मेरे मुस्लिम नूं वेख करके दरवाजे बंद कीती जांदे ने। हजरत मुस्लिम बिन अकील तुरदे जांदे ने ते दरवाजे बंद कीती जांदे ने। हजरत मुस्लिम बिन अकील ने एक दरवाजा खटखटाया, एक बुढ़िया बाहर आई, कहन लगे बीबी तू मैनू जाननी है, मेरा नाम मुस्लिम बिन अकील है, मैं आले रसूल दा चश्मो चरागा। बीबी मैनू पीन नू थोड़ा जिहा पानी मिल सकता है, रहन वास्ते कोई कमरा मिल सकता है। इस बीबी ने आख्या ठीक है अंदर आ जाओ ना। इन्हें अंदर रहन वास्ते कमरा दे दिता, पानी पिलाया। बीबी कदी खाना लै करके जा रही है, कदी पानी लै करके जा रही है। तेरा जड़ा पुत्र है ना वो गौर करता है, मेरी माँ इधर नू बड़ा जा रही है, कदी पानी लै करके जा रही है, कदी खाना लै करके जा रही है। इन्हें अपनी माँ नू पूछया अम्मा की गल है इधर नू बड़ा जानी है। बूढ़ी औरत सी दसन ते मजबूर हो गई, कहन लगी पुत्र मैं अपने घर दे विच आले रसूल दे के चश्मो चराग नू छुपाया है, मैं मुस्लिम बिन अकील नू अपने घर अंदर छुपाया है। इन्हें आख्या मां तू ते बड़ा चंगा काम कीता ही, मां तू ते बड़ा वधिया काम कीता ही जो आले रसूल दे चश्मो चराग नू छुपाया है। इत्थे मां दा हो गया बाहर निकलिया ते सीधा बदबख्त चला गया बैदुल्ला बिन जियाद कोल ते जा करके कहन लगा जे मैं मुस्लिम नू गिरफ्तार करवावां ते किन्ने पैसे मिलणगे, की इनाम मिलेगा? कहन लगा जो मुंह चो कटेगा इनाम मिल जाएगा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। इन्हें कहन लगा मुस्लिम बिन अकील मेरे घर विच छुपे हुए ने। हजरात ज़ी वकार 70 फौजी कलाए बैदुल्ला बिन जियाद ने, 70 फौजी कलाए ने बैदुल्ला बिन जियाद ने। अल्लाह को अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। ये नाल लै करके आया बैदुल्ला बिन जियाद दे फौजियां नू अपने घर दे अंदर उन्हां आ करके घर दा मुहासरा कर लिया ते ऐलान कीता मुस्लिम बिन अकील बाहर आ जाओ ना, असीं तुहानू गिरफ्तार करने वास्ते आए हां। हजरत मुस्लिम बिन अकील ने इंज गिरफ्तारी नहीं दी। हजरत ज़ी वकार अपनी तलवार पकड़ी है ते जुर्रतमंद तरीके दे नाल बाहर आए, दलेराना तरीके दे नाल बाहर आए, डट के मुकाबला कीता इन्हां दा। इंज मुकाबला कीता जिवें करन दा हक है। मेरे मुस्लिम बिन अकील तने तनहा लड़दे पे ने 70 फौजियां दे नाल। आखिर परदेसी बंदा किन्ना को लड़ सकदा है 70 बंदियां दे नाल। इन्हां दे विचों एक बदबख्त ने तलवार दा वार कीता है ते तलवार मेरे मुस्लिम दे होंठ ते जा करके लगी है, होंठ चिर गया मुस्लिम बिन अकील दा ते मेरे मुस्लिम बिन अकील एक दीवार दे नाल टेक लगा करके बैठ गए ने। गिरफ्तार किया गया ते बैदुल्ला बिन जियाद दे महल विच ले जाया जा रहा है। जदों महल अंदर दाखिल होए ना ते हजरत मुस्लिम बिन अकील दी एक पानी वाले घड़े उत्ते नजर पई है ते जनाब मुस्लिम बिन अकील फरमांदे ने मैनू पानी पी लैण दिओ। इन्हां विचों एक बदबख्त अगे वधिया, ये कहण लगा तुहानू पानी पीण दी कोई इजाजत नहीं। एक फौजी कहन लगा सानू गिरफ्तार करन दा हुक्म दिता गया है, पानी बंद करन दा नहीं दिता गया। हजरत ज़ी वकार एक पानी दा प्याला भरिया गया ते मेरे मुस्लिम बिन अकील नू पकड़ाया गया। हजरत मुस्लिम बिन अकील ने इंज करके अपने लबां दे करीब प्याला कीता, लबां नाल लाउण तो पहला पहला पूरा प्याला खून नाल भर गया है ते मेरे मुस्लिम बिन अकील ने इंज आसमानां वल्ले वेख्या। आसमानां वल वेख करके फरमांदे ने अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। हजरात ज़ी वकार वाक़या करबला रोण धोण दा नाम नहीं, वाक़या करबला आहो बेजारी दा नाम नहीं, वाक़या करबला हाय हाय दा नाम नहीं, वाक़या करबला हू हू दा नाम नहीं। वाक़या करबला साडे वास्ते एक दरस रखदा है। सानू पहला सबक की मिलदा है वाक़या करबला दे विचों। हजरात ज़ी वकार जदों भी कोई मुश्किल आए ना ते हाय हाय नहीं करना, वावेला नहीं करना, बल्कि आसमान वल वेख करके कहना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। मेरे मुस्लिम बिन अकील नू बैदुल्ला बिन जियाद दे सामने ले जाया गया। हजरत मुस्लिम बिन अकील फरमांदे ने आमी दस मैनू छड़ना ही या मेरा कत्ल करना है? कहन लगा मैं तेनू छड़ना कोई नहीं, मैं हर सूरत अंदर तेरा कत्ल करना है। हजरत मुस्लिम बिन अकील फरमांदे ने अगर
اگر تو میرا قتل ہی کرنا ہے مینوں تھوڑی جہی مہلت دے دے میں کسے بندے نو وصیت کر لواں انہیں کیا وصیت دی مہلت دیتی حضرت مسلم بن عقیل نے اپنے قریبی ساتھی نو بلایا بلا کر کے کہن لگے میرا تینوں اللہ دا واسطہ دینا وا اللہ دا واسطہ دینا وا جدوں مینوں شہید کر دتا جائے نا تے میرے حسین تک خبر بھیج میں حسین ایتھے نامی ہے بڑے بے وفا لوگ نے حسین ایتھے نامی ہے بڑے ظالم لوگ نے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار حضرت مسلم بن عقیل دے قتل دا حکم دے دیتا گیا چھت تے لے جایا گیا حضرت مسلم بن عقیل نو آکھیا گیا سر کٹ کے تے زمین تے سٹ دیو نا حضرت مسلم بن عقیل نو لے کر کے جا رہے نے تے حضرت مسلم بن عقیل کی فرماندے نے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اور نال کی پڑھ دے نے اللہم صلی علی محمد وعلا آل محمد پڑھو ہاں وعلا آل محمد آکو ہاں وعلا آل محمد بیچو میرے پیغمبر دی آل تے درود وعلا آل محمد اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرت مسلم بن عقیل نو چھت تے لے جایا گیا جا کر کے شہید کر دیتا گیا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں ادھر میرے حسین تک خط پہنچ گیا ہے تے حسین کوفے واسطے تیاری کر دے پہنے نکلن دی حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اپنے ساتھیاں نو نال لیا اہل بیت نو نال لے کر کے تیاری کی تھی کوفے جان دی حضرات ذی وقار حضرت عبداللہ بن زبیر نو پتہ لگا وہ آ کر کے کی کہندے نے وہ کہندے نے حسین کوفے نہ جاویں وہ بڑے بے وفا لوگ نے انہاں تیرے بابے علی نال بھی بے وفائی کی تھی انہاں حسن نال بھی بے وفائی کی تھی عبداللہ بن عباس نو پتہ لگا وہ کہن لگے حسین کوفے نہ جاویں اگر مینوں یقین ہوئے میں تیری سواری اگے لیٹ جاواں تے تو نہ جاویں کوفے دے اندر تے حسین میں منٹ نہیں لاواں گا تیری سواری اگے لیٹن لگیاں حسین کوفے نہ جاویں حضرت حسین رضی اللہ تعالیٰ نے کوفیاں دے خط بکھائے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ دا خط بھی بکھایا میں ہند نہیں جاندا پیا میں حالات دا جائزہ لے کر کے جانا پیا وا الغرض چلے گئے حضرت حسین اپنے ساتھیاں نو نال لے کر کے آلے بیت نو نال لے کر کے کوفے دا سفر شروع کر دیتا رستے دے اندر ایک مقام آیا ہے مقام سالفیہ دے مقام تے پڑاؤ ڈالیا اوتھے تک بندہ آیا ہے آ کر کے انہیں خبر سنائیے حسین تواڈے مسلم نو کوفے اندر شہید کر دیتا گیا ہے تے میرے حسین دی اکھاں پر آئیاں میرے حسین رون لگ پے حسین رون لگ کے تے کی فرمایا زبان وچوں میرے حسین فرماندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون حضرات ذی وقار سانو دوسرا سبق کی ملتا ہے جدوں بھی کدی غم دی خبر سنو نا تے پڑھو اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ دا قرآن بیان کر دے الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَةٌ قَالُوا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرت حسین نے اپنے ساتھیاں نو فرمایا ہاں بھی دسو کی کرنا ہے اگے جانا ہے یا واپس جانا ہے حضرت حسین دے ساتھی کہن لگے اسی واپس نہیں جانا اسی اپنے بھائی دا جناب بدلہ لے کر کے آنا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار سفر شروع ہو گیا کئی جگہ تے پڑاؤ لگ دے گئے حضرات ذی وقار کلے کلے مقام دا ذکر کرن تے وقت بڑا چاہیدا میں شار کٹ کرن تاکہ گل مکمل کر سکاں حضرات ذی وقار جدو حضرت حسین رضی اللہ تعالیٰ نے ایک اور مقام تے پڑاؤ ڈالیا اوتھے تک ایک بندہ آیا ہے آ کر کے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے خبر دیتی ہے حسین حسین او جڑے کوفی جنہ تواڈی بیعت کیتی سی سارے دے سارے وک گئے نے سارے دے سارے بے وفا ہو گئے نے حسین جنہ دیاں اکھاں تواڈا انتظار کر دیاں
سن اج انہاں دیاں تلواراں تہاڈا انتظار پئی کردیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار کئی دناں دا سفر کر کے حضرت حسین پہنچے مقام نینوا تے اے او مقام ہے جنوں میدان کرب و بلا کیا جاندا ہے یکم محرم الحرام دے دن نو پہنچے مقام نینوا تے اے او مقام ہے جتھے کچھ دناں دے بعد قیامت برپا ہون والی ہے اے او مقام ہے جتھے میرے پیغمبر دی آل دا خون بہایا جائے گا اے او مقام ہے جتھے میرے حسین نو کٹ دتا جائے گا اے او مقام ہے جتھے میرے حسین دے بچیاں نو شہید کر دتا جائے گا حضرات ذی وقار حضرت حسین رضی اللہ تعالیٰ پہنچے مقام نینوا تے اوتھے جدوں پہنچے نا تے 4000 دا لشکر میرے حسین دے سامنے آ کر کے کھڑا ہو گیا عمر بن سعد لے کر کے آیا عبید اللہ بن زیاد دے حکم نال آیا جا کر کے سامنے کھڑا ہو گیا حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے آمی دس کدھر آیا ہے یہ کہنے لگا میں دو حکم دیتے گئے نے یا یزید دی بیعت کر لو یا جتھے تسی جاؤ گے میں تواڈے نال جاواں گا حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے تو میرا رستہ چھڈ دے میں کوفے نہیں جاندا میں کسی اور جگہ تے چلا جانا وا یہ کہنے لگا مینوں اجازت نہیں میں تواڈے نال جاواں گا حضرات ذی وقار 6 دنوں تو بعد تقریباً 6 دن اس گل دے اندر ہی گزر گئے 6ویں دن عبید اللہ بن زیاد نے سختی نال پیغام گلایا حسین کولو بیعت لو نہیں تے پانی بند کر دیو اللہ اکبر اللہ حضرات ذی وقار دریائے فرات دے کنارے تے سپاہی لگائے گئے پانی بند کیتا گیا میرے پیغمبر دی آل دا میرے حسین دا پانی بند کر دیتا گیا حسین دے بچیاں دا پانی بند کر دیتا گیا میری حسین دی بہناں تے حسین دی بیوی دا پانی بند کر دیتا گیا حضرات ذی وقار حضرت عباس باہر نکلے نے دلیرانہ طریقے دے نال جناب فوجیاں دے نال لڑے لڑ کر کے پانی لے کر کے آئے حضرات ذی وقار آخر آ گیا 10 محرم الحرام والا دن یعنی 10 محرم دی پچھلی رات جویں 9 محرم دی رات ہوئے اگلے دن صبح 10 محرم الحرام ہوئے حضرات ذی وقار رات نو حضرت حسین رضی اللہ تعالیٰ نے خطبہ ارشاد فرمایا خطبہ ارشاد فرما کہ میرے حسین نے دیا ایک چلدا پیا دیا بند کر دیتا اور حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے آمی میں تے توانو لڑن واسطے نال نہیں سی لے کر کے آیا اگر تواڈے وچوں کوئی بندہ واپس جانا چاہتا ہے چلا جاوے میں دیا تاں بند کیتا ہے تاکہ تواڈے وچوں کوئی بندہ شرمندگی دے نال جاندا نہ ہوے کہ حسین ویکھدے پے نے میں دیا تاں بند کیتا ہے جڑا جانا چاہتا ہے چلا جاوے حضرات ذی وقار کچھ وقت تو بعد دیا دوبارہ جلایا گیا تے کی دیکھیا جننے بندے دیا بند کرن تو پہلے بیٹھے سن اونے بندے دیا چلان تو بعد بیٹھے ہوئے نے اللہ اکبر اللہ پوچھا گیا تواڈے وچوں کوئی بندہ کیوں نہیں گیا یہ کہن لگے یاری حسین نہ لائیے یاری حسین نہ لائیے تے میدان چھڈ کے نسنا حسینیاں دا کم نہیں حسین اسی تیرے نال لڑاں گے حسین اگر اسی لڑائی جت گئے تے مدینے کٹھے جاواں گے حسین اگر اسی شہید ہو گئے تے رب دی جنت وچ کٹھے جاواں گے اللہ اکبر اللہ میں قربان جاواں 10 محرم الحرام دا دن چڑھایا حضرات ذی وقار انج کر کے فوجاں سامنے کھڑیاں ہویاں ادھر جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ دے ساتھی کھڑے نے آل بیت کھڑے ہوئے نے حضرات ذی وقار تھوڑے جے مسلمان ادھر 4000 دا لشکر حضرات ذی وقار ہاشمی نوجوان دے خاندان دا ایک بندہ نوجوان باہر نکلیا ہاشمی خاندان دا ایک نوجوان باہر آیا ادھر ہونا دا ایک بندہ باہر آیا تے اس نوجوان نے ہونا دے نوجوان نو ڈھیر کر کے رکھ دیتا جناب سلسلہ تھوڑی دیر چلدا چلا گیا انہاں دے وچوں ایک بدبخت بولیا انہاں دا اگر مقابلہ کرنا ہے تے کٹھیاں کرو کلے کلے تسی انہاں دا مقابلہ نہیں کر سکدے اے بڑے بہادر لوگ نے اللہ اکبر اللہ میں قربان جاواں انہاں کٹھا حملہ کیتا میرے حسین دے ساتھیاں دے اوتے ایک ایک کر کے کٹتے چلے گئے میرے حسین دے ساتھی ایک ایک کر کے کٹتے چلے گئے میرے حسین دے بیٹے اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار ایک چھوٹا جہا بچہ 6 ماہ دا جہدا نام علی اصغر ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے انج کر کے انہوں اپنے ہتھاں تے اٹھایا اور خطبہ ارشاد فرمایا حضرت حسین رضی اللہ
تعالیٰ فرماندے نے اوے لوگو تسی جاندے نہیں میرا مقام کیا ہے، او لوگو تسی جاندے نہیں میں کون ہاں، میرا نام حسین ہے، میں او حسین ہاں جڑا نبی پاک علیہ السلام دا نواسا، میں او حسین ہاں جنوں ایک دن پیاس لگ گئی تے میرے پیغمبر گھر دے باہروں گزر دے پے تے روندیاں دی آواز آئی، میرے پیغمبر گھر وچ آئے تے آ کر کے پوچھیا فاطمہ بچے کیوں روندے پے نے، محبوبہ پیاس دی وجہ نال روندے پے نے، بابا پیاس لگی ہوئی ہے، تے میرے پیغمبر نے زبان حسن دے منہ اندر ڈال دیتی، پھر میرے پیغمبر نے زبان حسین دے منہ اندر ڈال دیتی، او ظالموں میں ہوئی حسین ہاں تسی ہوئی حسین ہو، اللہ اللہ میں قربان جاواں، پھر نکے جے بچے دا کی قصور ہے، نکا جا بچہ میرا پیاسا بچہ، انہاں دے ولوں پانی نہیں آیا، جواب اندر ایک تیر نکلے آئے، ایک بدبخت نے تیر چلایا، وہ سدھا جا کر کے حسین دے بچے دے حلق وچ لگا، تے میرے حسین نے اپنے بیٹے نو انج کر کے زمین تے لٹایا، زمین تے لٹا کر کے زور نال انج تیر نکالیا، تے خون دا فوارا انج کر کے آسماناں ول بلند ہویا، میرے حسین نے انج کر کے جناب خون پکڑیا، انج خون پکڑ کے آسماناں ول اچھالیا، اچھال کے فرماندے نے اللہ سونیا حسین تے بڑی بڑی مشکل آ گئی ہے، اللہ حسین تے بڑی بڑی مشکل آ گئی ہے، اللہ مینوں صبر عطا فرما، یا اللہ مینوں صبر عطا فرما۔ حضرات ذی وقار حضرت حسین دا چھوٹا جا 6 ماہ دا علی اصغر شہید ہو گیا، میرے حسین نے تلوار پکڑ کر کے دلیرانہ طریقے دے نال مقابلہ کیتا، کافی دیر تک میرے حسین لڑدے پے، آخر انہاں دے وچوں ایک بدبخت نکلیا، کئی نیزیاں دے نشان میرے حسین دے جسم اتے، کئی تیراں دے نشان میرے حسین دے جسم اتے، کئی تلواراں دیاں ضرباں میرے حسین دے جسم اتے، زخماں نال چورو چور ہویا جسم۔ حضرات ذی وقار اہل دل نے دا ترجمہ انج کیتا ہے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، اے بابا علی ماں میری فاطمہ ہے، میں بائی حسن کا نانا خیر الورا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواسہ محمد بنایا گیا ہوں، خدا جان کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، جو نہر فراتی پہ پہرے لگے ہیں، میں کوثر کا مالک بنایا گیا ہوں، جو جھکتا تھا سر بارگاہ الہ میں، وہی سر قلم ہو گیا کربلا میں، وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، انہاں دے وچوں ایک بدبخت نے زوردار تلوار کیتا میرے حسین تے میرے حسین دا سر تن تو جدا ہو گیا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار حضرت حسین دا جسد کوفے اندر پیا ہے تے سر حضرت حسین دا جناب کوفے لے جایا گیا، جسد میدان کربلا دے اندر تے سر حضرت حسین دا کوفے لے کر کے جایا گیا۔ حضرات ذی وقار یہ ظلم نہیں تو اور کیا ہے، ایڈی ظالمانہ شہادت۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار حضرت حسین دا سر انج کر کے یزید نے ایک ٹیبل تے رکھیا، ٹیبل اتے رکھیا، انج ہاتھ دے وچ ایک چھڑی پکڑی ہوئی ہے، انج کر کے چھڑی پھڑی ہے، حسین دے لباں دے اتے انج کر کے چھڑی ماردا ہے، حسین دے لباں تے ہونٹاں تے انج کر کے چھڑیاں ماردا ہے، بدبخت جہنم دا کتا خنزیر۔ اللہ اللہ میں قربان جاواں، لاگے ایک صحابی کھڑے ہوئے نے جڑے بوڑھے ہو گئے نے، کہن لگے عبید اللہ بن زیاد انہاں ہونٹاں تے چھڑیاں نہ مارے، ہونٹ نے میں اپنی اکھاں دے نال محمد رسول اللہ نو
انہاں نوں چمدیاں ویکھیا ہے بدبختہ نہ چھڑیاں مار اے مسلسل چھڑیاں ماردا جا رہا ہے حضرات ذی وقار لکھے تاریخ دیاں کتاباں دے اندر میں کولوں گلاں نہیں کردا پیا لکھے تاریخ دیاں کتاباں دے اندر حضرات ذی وقار عبید اللہ بن زیاد جدوں مریا نا ایک سپ آیا ہے اے آ کر کے اوتھے ہی ڈنگ ماردا ہے جتھے نے میرے حسین دے چھڑیاں ماریاں سن انہیں اوتھے ہی ڈنگ مارے جتھے میرے حسین دے چھڑیاں ماردا ہے اللہ اللہ میں قربان جاواں قال اللہ تعالی انما یرید اللہ یرید اللہ یرید اللہ یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت کہہ دو ہاں اہل البیت اہل البیت اہل البیت جڑا اہل بیت نال محبت کردا ہے میں جمعے دے اندر جنوں بلاواں بول سکدے ہو اللہ اللہ میں قربان جاواں پڑھو کھا اہل البیت اہل البیت اہل البیت اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا وآخر دعوانا الحمد للہ رب العالمين.